اچھا میں اپنے پرانے سنگتی کو بولیں دا کھڑا پرانے سنگتی ہیں سارے اللہ حیاتی کرے تواڈی بھی تے تواڈا صدقہ سالی بھی آمین تا پڑھا امام محمد تقی علیہ السلام ایک جملہ دلیل دے طور پہ نامے امام دی دھیے ڈامے امام دی بھینے یارویں امام دی پھپھیے 12ویں امام دی جدہ چار امامہ دی رشتہ دارے عالمہ فاضلہ معصومہ نام جناب حکیمہ خاتون 14 شعبان آج تو 4 دن پہلے لفظ بلفظ 14 شعبان سارا دن امام حسن عسکری اپنے بھتریجے دے گھر رہیے دین لاون تو گھنٹہ پہلے بی بی آکھے عسکری پتر میں گھر ویندی امام علیہ السلام نے فرمایا یا امتی پھوپھی اماں آج گھر نہ ونجو جیکو لطف آوے سبحان اللہ کرے بی بی اکھلے ماں کیوں نہ ونجا امام علیہ السلام فرمایا اماں آج رات میرے گھر وچ اللہ دی آخری حجت دا ظہور ہونا بس ظہور امام پہ فرمائے دے ہوں ابو جواب سنائے بی بی دے بڑے غور نہ یہ مکروان دے جواب ان آپ دے گی کرو بی بی آدھے عسکری پتر میں تا جناب دی زوجہ پاک دے جسم اطہر جسم پاک دے کوئی ایسے آثار نہ دیکھ رہی جس تو محسوس ہوئے جو آج رات میں بچے دا ظہور یہاں مجھے ایسا نہیں بہرحال بولو آنکھاں تا چلو گال عام گھر وچ تیجے چوتھے مہینے عورت جسم تے آثار شروع یارے کوئی شرم دی گال ہے یار کئی بندے منہ وٹا مرنا تو صحیح میں دنیا تے آ گئے کمال ہے آثار شروع ظالم دا بچہ معصوم فرمائنے لا یقاسو بنا آہد ہمیں اپنے اوپر قیاس نہ کرو تم اور ہو ہم آج رات ظہور ہومنے آثار ہی نہیں کوئی نہ ایسا جواب دیتا ہے میرے 11ویں امام جو قیامت تک آمن والے مولوی دے منہ دے ہوتے تماشا ہے آج دے مکرو دے منہ تے تماشا ہے تو سا غور نہ سنا ہے میرا امام فرمائے دے یا امتی پھوپھی اماں نحنو یہ جمع دی ضمیر ہے پھوپھی اماں نحنو اسرار اللہ سر دی جمع اسرار سر مانا راز پھوپھی اماں اساں 14 اللہ دا راز ہیں میرے لکھا ہے اساں 14 اللہ دا
این دنیا تے آمن والے سارے راز جو اما تو دخل نہ دے یا بھیجن والا جان دے یا آمن والے جان